دے استاد کریم نال آن وہ جدو انہوں نے پیش کیتا تے آپ نے انج کر کے انہوں سٹیا تے آپ نے فرمایا بابا یہ کوئی پینے کی چیز ہے؟ یہ کوئی پینے کی چیز ہے؟ جدو گھر والے خود چکھیا تے وہ کڑوا نمک نال بھریا ہویا، وہ سارے آ کے روئے، ہاتھ بننے، سرکار دے قدمہ تے گرے، عرض کر دینے قبلہ ہم سے بے ادبی ہو گئی، اتنی بڑی گستاخی کر دی۔ آپ نے فرمایا بیٹا آپ غم نہ کرو، جس ہاتھ سے میٹھا کھاتے ہیں، جس ہاتھ سے میٹھا کھاتے ہیں اگر یہ بھی ملا ہے تو یہ بھی ہمیں شہد سے میٹھا ہے۔ میرے بھائی یہ ہیں نو پاک باز لوگ جنہ دی زندگی دا ایک ایک لمحہ، ایک ایک ساتھ، ایک ایک گھڑی اتنی تیرے میرے واسطے سبقے۔ میرے دادا مرشد اپنے ملفوظات فرمایا کہ ایک مست فقیرہ تے وہ اپنی گھر والی دی لوئی چادر اتے لے کے مراقبے بیٹھا ہویا، کیڑی حالت ہے؟ مراقبے دے اندر تے ایک حاکم وقت نو دی زیارت دی طلب ہوئی تے دعا منگن واسطے حاضر ہونا چاہیا تے جدو خادم تک پیغام آیا کہ پیران دی زیارت کرنی ہے، خادم قریب گیا تے جا کے حضرت نو عرض کیتی حضور حاکم آ رہا ہے، آپ دی زیارت کرنی ہے، کہ بلا اگر ناراض نہ ہو تو اے کپڑے اتار کے اے میں اچھا نواں سوٹ لے کے آیا، حضور زیب تن کر لو۔ آپ نے جدو آنکھ کھولی تو جلال آ گیا، آپ نے فرمایا تیرا حاکم کون ہوتا ہے؟ اس پھٹی ہوئی چادر میں اپنے رب سے ملاقاتی ہوں، تیرے حاکم کی کیا مجال ہے کہ اس کے لیے میں لباس بدلوں؟ فرمایا کہ اس پاٹی ہوئی چنی دے اندر میں اپنے رب دے نال ملدا پیا، میرے رب تا انکار نہیں کیتا کہ نویں کپڑے پا کے آ۔ اگر میں اپنے رب دے نال ذکر فکر وچ مشغول ہو سکنا۔ میرے بھائیو گفتگو میں زیادہ طویل نہیں کرنا چاہتا، حضرت دے آستانے تے آ کے آپ کریم دی ساری زندگی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال کامل محبت دے اندر گزری، حضور دی اتباع دے اندر گزری، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر گزری۔ اس قسم دی محبت کہ ایک دن بیٹھک دے اندر ایک شخص آیا، اس نے میرے سرکار دا نام نامی دیوار دے اٹھے کر کے ایک سٹیکر لگایا یا ویسے لکھ دیتا۔ آپ آئے، آپ دا جدو ہاتھ بھی نہ پہنچیا تے خادم نے فرماندے نے بیٹا کرسی رکھ میں کھڑے ہو کے ایک باری بوسا لواں۔ اس وقت تک میرے قلب نو قرار نہیں آنا تے میرا سونا اپنا ظاہر باہر یہ بدل، اپنا ظاہر بھی نیک کر، اپنا باطن بھی درست کر، اور طریقت کے اندر یاد رکھو پیران دی پہچان جبے کلے دستار تو نہیں ہوندی، یہ بازار یہ کسے دی کوئی اجارہ داری نہیں، اس کے اتے یہ لباس کوئی بھی پا سکتا ہے، حلیہ کوئی بھی بنا سکتا ہے، لیکن یاد رکھنا جدو تسی کسے کامل دے آستانے تے آندے رہو گے تہاڈی حالت بدل جائے گی، تہاڈا چلنا پھرنا بدل جائے گا، تہاڈا بولنا بدل جائے گا۔ میرے کامل مرشد دی بارگاہ دے اندر ایک بروہی فقیر ٹھٹھے تو حاجی محمد الیاس دے نال صوفی محمد صدیق بعد صوفی بن گئے، سائیاں کول آئے، آمن تو پہلے او جڑا صدیق نام دا فقیرہ او سب نو گالی کٹدا، توجہ ہے، او دی زبان رف بولدا، گالی کٹدا۔ حاجی محمد الیاس حضور دا فقیر بن گیا، اس نے داڑھی رکھ لی، نمازاں پڑھے، نیک کم کرے۔ ایک دن حاجی محمد الیاس نے آکھیا اس بھائی محمد صدیق نو کہ آ میں تن اپنے مرشد دی زیارت کراواں، آ میں تن اپنے مرشد کریم دی زیارت کراواں۔ اس نے آکھیا بابا بات سنو، اگر مرشد کے پاس لے جانے کا مقصد یہ ہے کہ میں تمہاری طرح یہ ہو جاؤں گا، وہ دی داڑھی ہوگی، وہ اس مزاج تو باہر دا آدمی آکھنے لگا اگر تیرا پروگرام ہوئے کہ میں تیرے آرائے ہو جاسا، یہ میں نہیں ہونا۔ اگر تیرا پروگرام ہوئے کہ رات 2:30 بجے میں مسلح تے بیٹھ کے تے چیکا مارساں، یہ بھی نہیں ہونا۔ باقی جی اونج لے جانا ہے مرشد کول تے لے جا۔ آپ نے فرمایا آ جا، باقی وہ آپ دیکھ لے سی۔ جدو حضرت دی بارگاہ آج پہنچے تے جا کے بیٹھے تے حضرت محمد الیاس صاحب جڑے ہیں بروہی حضور دے خادم، انہوں نے کہہ دیتا، انہوں نے فرمایا قبلہ یہ کہہ کے لایا ہے کہ میں آدھی رات کو مسلح پہ بھی یہ بھی تیری طرح صوفی نہیں بنوں گا۔ آپ مسکرائے،
تو مسکرا کے بس ویکھنا ہا مسکرانا او دے وچ ہی کم ہو گیا. کوئی اور گل نہیں کیتی, کوئی اور بات نہیں کیتی, بس او دے نال شفقت دی نظر ویکھی. واپس جدوں گڈی تے بیٹھے, ٹھٹھا بڑا سفر ہے درگاہ عالیہ مشہور شریف تو, جدوں کئی میل چلے گڈی دی آواز آوے پر محمد صدیق دی آواز وہ تو منٹ بھی چپ نہ رہندا, بار بار بولدا, گالی کٹدا, زبان رف آئی انہاں دی. پر جدوں ویکھیا نا محمد الیاس صاحب نے کہ بیلی چپے, بڑے سفر تو بعد جا کے پوچھیا بھائی محمد صدیق کوئی آواز نہیں آئی, کوئی کھڑکا دڑکا نہیں ہویا. محمد الیاس صاحب نے جدوں پچھو ویکھیا شیشے دے وچوں تے صوفی روے پیا, کرتا تر ہو گیا, حالت بدل گئی. آخر لگا بھائی آنے والا محمد صدیق اور تھا, جانے والا محمد صدیق اور ہے. میرا سونا اس کامل مرشد دے دربار تو اہو جہا فیض منگ کہ آمن والا ہو روے پر جامن والا بھی ہو روے. اگر ایو حال لے کے نگاہ دے اندر غلاظت لے کے, قلب دے اندر غلاظت لے کے, ذکر فکر دی لذت نہ لے جا کے, اپنے آپ دا رستہ بدلن دا خیال نہ لے کے جائیں گا, تو طلب تا کر, باقی گل مالکہ تے چھوڑ, سوالی تا بن, دامن تا پھیلا. میرے کامل مرشد کریم نے فرمایا باقی گل تو چھوڑ دے, تو بس خالی آنا جانا رکھ. ایک طالب فقیر حضور دے آستانے تک نال نال چلدا جا رہا ہے, نال نال چلدا جا رہا ہے, نال نال اپنے دکھڑے بھی مرشد نو توجہ ہے, نال نال حضور دے چلدا بھی جا رہا ہے تے نال نال اپنے مرشد نو اپنے دکھڑے بھی سناندا جا رہا ہے. حضور مینوں اے تکلیف ہے کہ میں فقیر نہیں چھڑ دے, چاہے جون دی گرمی ہوے, پیر 2 گلیاں چل کے جون دی گرمی تے گھر آوے, اسی حضور دی گل نہیں کر رہے, اسی اپنی کر رہے ہیں. پیر آ کے گھر بوے گرمی تو بھاویں پیر صاحب نو آپ دم نہ آ رہا ہوئے, پہلے کھنڈ آ جاندی, حضور دم فرماؤ. پیر صاحب دے بھاویں اپنا ہی دم. اتنا دنیا نال پیارے, اتنا دنیا دی غرض ہے, اتنا اسی کچھ ہور طلب کرن دی بجائے اتنا دنیا طلبی دا سوال ہے ساڈے اندر. تو میں کی عرض کر رہا, وہ اپنی عرضاں کرنا جا رہا, حضور مینوں اے بھی دکھڑا ہے, حضور مینوں اے بھی تکلیف. حضور نے کوئی گل نہیں کیتی. جدو اپنے حویلی دے دروازے تے آئے, فقیر وال شفقت ویکھ کے مسکرائے تے مسکرا کے فرمایا بیٹا در نہ چھوڑنا. گویا کہ او دے سارے سوالاں دا جواب مل گیا کہ اگر طالب طریقت اپنے ہادی مرشد دے دروازہ نہ چھوڑے, ہر حال دے اندر دروازے مبارک دے اتے آنا جانا رکھے, تے مرید نو پتہ نہیں چلے گا, لیکن او دی کیفیت بدل دی جائے گی, او دی کیفیت بدل دی جائے گی. اس واسطے آنا جانا غرض دنیا دی خاطر نہ رکھو, اللہ دی محبت دی خاطر رکھو, رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی غلامی دی خاطر رکھو. اللہ تعالیٰ تہاڈا ساڈا آنا اس مجلس کے اندر جو دور و نزدیک تو, سندھ تو, کراچی تو, اور جناب دور دراز دے علاقیاں تو, اسلام آباد دے علاقیاں تو, جتھو جتھو جماعت آئی, لاہور تو دوست آئے, ہر حوالے نال جنہاں نے خدمت کی تھی, آپ حضرات دی خدمت آخر تے میں دست بستہ میری گزارش ہے کہ تہاڈے شایان شان اسی تہاڈی خدمت نہ کر سکے اگر بٹھاون دے اندر, اٹھاون دے اندر اور کھلان پلان دے اندر اگر کوئی کوتاہی, کوئی کمی ہو گئی ہوئے تے او معاف فرما دینا. کیونکہ تسی میرے مہمان نہیں, تسی سرکار دے مہمان ہو, تے جڑا سرکار دا مہمان ہوئے بڑا شان والا ہوندا ہے. اسی تہاڈے شان دے مطابق تہاڈی خدمت نہ کر سکے, تانوں بٹھا نہ سکے. یاد رکھنا میرے مرشد بڑے غیوران, جب تک طالب دروازے تے کوئی خود نہ ہی آندا او دے گھر نہ جاندے. لیکن حضور فرماندے ہیں جتھے میلاد دی دعوت ہوئے, یہ تہاڈے واسطے بڑی قیمتی گل ہے, چاہے وہ شریک دا کھانا بھی ہوئے. آپ فرماندے سن جیڑا میلاد دا لنگر ہوئے, اوے اوتھے آکڑ نہ کریا کرو, او لنگر او دا نہیں ہوندا, او مدینے والے دا لنگر ہوندا ہے. اس واسطے اگر کوئی تکلیف کمی کوتاہی ساڈے طرفوں آئیے, اسی دی معافی چاہنے ہیں تے دعا فرماؤ. ہن ماشاءاللہ سن محسوس ہو رہا ہے کہ یہ جگہ بھی ہن ناکافی ہو گئی ہے. دعا فرماؤ تہاڈے واسطے کھلا میدان لویے, جتھے تسی آؤ تے کھلے ہو کے بوو اور حضور دا ذکر ہوئے, اور اے مسجد شریف دا کم دے اندر بھی اللہ تعالیٰ سن برکتاں عطا فرمائے. جو بھی دوست جماعت والے آئے نے, کوئی تکلیف لے کے, مصیبت لے کے آئے نے, اللہ تعالیٰ اس نورانی ذکر دا صدقہ سب دے اتے رحمت دی نظر فرمائے. حافظ طاہر اور غلام عباس, ختم شریف.